السلام کے ہاتھ تے ہتھکڑیاں پی گئیاں پیراں تے بیڑیاں پی گئیاں آپ نو قید کر دیتا گیا تے حواریاں نو آکھیا ابراہیم واسطے خندق کھود کے ابراہیم واسطے اگ جلائی جائے اے چیکا جلائی جائے ابراہیم ایک چیکا دے اندر ساڑیا جائے گا حضرات حواریاں نے خندق کھودنی شروع کر دی تھی کنی روایات دے اندر ہوتا ہے 180 فٹ دیوار تیار کیتیاں گئیاں اتنی گہری خندق کھودی گئی اتنی گہری خندق کھودی گئی اس خندق دیا دیوار 180 فٹ تک پہنچ گئیاں ہون لوگوں نے جس وقت دیکھیا خندق تیار ہو گئی ہے نمرود نے اعلان کیتا لکڑیاں کٹھیاں کیتیاں جان ان لکڑیاں کٹھیاں ہو رہی ہیں جڑے بیمار نے منتا مار رہے ہیں جڑیاں عورتوں نے منتا مان رہی ہیں ساڈا فلاں کام پورا ہوے گا اسی اتنی لکڑیاں جمع کر گئے ابراہیم نو جدے چلایا جانا اسی اس خندق دے لکڑیاں سٹاں گے ابراہیم نو جے سجدے تے ساریا جانا اسی او دیکھیاں